جی السلام علیکم فرینڈز، تے اج جی 25 جنوری دی فریش ویڈیو، ٹھیک اے۔ ایہہ میل فیمیل جوڑا 15,000 روپے دا۔ تے ایہہ فیمیلاں نیں جناب، ٹھیک اے، ماشاءاللہ لانگ کوٹ دے وچ چیک کر لو۔ صبح وی ایہناں دی ویڈیو ویکھی ہونی اے، تے ہن ذرا خشک ہو گئے نا، ڈرائی ہو گئے، چیک کر لو ماشاءاللہ۔ فل لانگ کوٹ فیمیلاں نیں، دیکھ لو جی، ٹھیک اے۔ ایہناں دے وچوں اک فیمیل دے پیسے آ گئے نیں، ایس فیمیل دے، ٹھیک اے۔ ایہہ بلیک فیمیل فرحان بھائی سندھ توں جناب، اوہناں نے پیسے بھیج دتے نیں، انشاءاللہ تعالیٰ اوہناں نوں کارگو کرا دینی اے۔ ایہہ جی بچے تہاڈے سامنے ماشاءاللہ کھا رہے آ۔ کی کھا رہیا تہانوں ایہہ وی دساں، ابلے چاول چیک کر لو تے Royal Canin Maxi Starter dog food جناب، ماشاءاللہ تہاڈے سامنے سارے بچے کھا رہے نیں۔ ایہہ اج رات دی فریش ویڈیو اے جی، 25 جنوری اے غالباً، 25 تریک ای اج، دن منگل دا، اور تریک دا مینوں کنفرم نہیں۔ دیکھو ماشاءاللہ ڈھول بن گئے نیں۔ صبح ایہناں ددھ پلایا سیگا، تھوڑی نال رائل کینن پائی سی تے ہن ایہناں نوں ابلے چاول پائے نیں۔ ماشاءاللہ کوالٹی ویکھو بچیاں دی۔ اوہ گیا جی بھالو، ٹھیک اے جی۔ ایہہ دیکھ لو ماشاءاللہ جی، ایہہ وی فیمیل اے تے چاروں فیمیل نیں۔ کوالٹی ماشاءاللہ تہاڈے سامنے آ جی، ٹھیک اے، چیک کر لوو۔ دو بچیاں دے پیراں تے پنجیاں دے نشان آ وائٹ فیمیلاں دے، تے باقی دو بچیاں دے نہیں ہیگے۔ کوٹ شوٹ تہاڈے سامنے واضح آ جی، چیک کر لوو۔ تے مچھر نال مچھے بچے رج کے نکل گئے نیں پرے۔ تے اج 25 جنوری دی شام دی فریش ویڈیو آ۔ جیہڑا وی اک دوست لینا چاہوے جلدی جلدی رابطہ کرے، ٹھیک اے۔ ایہہ نہ ہووے فیمیلاں نکل جان تے مڑ کے کہن جی ارسلان بھائی ہن کی کریے، ہن کوئی چنگی شے دیو۔ تے ایہہ ماشاءاللہ تہاڈے سامنے ویکھ لو، ٹھیک اے، کوالٹی والیاں چیزاں نیں اور ایہہ چاروں فیمیلاں نیں۔ ایہہ وی فیمیل آ، ٹھیک اے، چار فیمیلاں۔ ایہہ فریش ویڈیو آ جی، 25 جنوری 2022 دی۔ اللہ رکھے خیر۔ تے چیز ایس ٹائم موجود نیں، ایہناں دے وچوں اک the payment آ گئی آ، دوواں فیمیلاں دی گل ہو رہی آ۔ بہرحال فائنل اودوں ای کراں گا ہن میں جدوں کسے the payment آ جائے گی۔ فیر ایس فیمیل the payment آ گئی اے، میں فرحان بھائی نوں بھیجنی آ سندھ، انشاءاللہ تعالیٰ اگلیاں ویڈیو تسی ویکھو گے۔ فرحان بھائی وی اپنے ریگولر ویورز نیں، ٹھیک اے، اپنے سبسکرائبر نیں، ماشاءاللہ محبت کرن والے آ۔ تے ایہہ چیز فرحان بھائی نوں اسی بھیجاں گے۔ خوش ہو کے ماشاءاللہ بچے کھا رہے، ایہناں نے ٹینکیاں فل کر لئیاں اپنیاں، ٹھیک اے۔ ایہہ جیہڑا دوسرا بگھیاڑی دا میل آ، ایہہ وی فار سیل آ، ایہہ جوڑا رہندا وا، دونوں بھین بھرا نیں۔ تے ایہہ جی ٹھیک اے، تہاڈے سامنے وچ وڑ کے کھا رہے، کھان دے اودوں تھال چ ایس کر کے میں پایا سی تاکہ اپنی موج نہ کھا لین۔ بچے ماں دے نیچیوں آئے آ، ہلے صبح اس خیر نال ددھ دے عادی تے کیتے سیگے۔ بہرحال جدوں بچہ ماں دے نیچوں آندا نا، فیر آہستہ آہستہ ای شروع کردا مزے، تے ماشاءاللہ بڑیاں خوش ہو کے کھا رہیاں نیں، ٹینکیاں فل کر کے۔ رج جان گے بچے، ریلیکس ہو جان گے، تر پھر لین گے۔ اک واری سیٹی سوٹی ایہناں نے مار لئی اے، ویکھو تسی گند گند ماریا ایہناں نے، میرا کم ودھایا۔ تے باقی انشاءاللہ تعالیٰ صبح ایہہ اے کہ فیر اپنا نا ریلیکس ہو جان گے تے رات جیہڑا آسانی نال کڈھن گے۔ ٹھوس غذا جیہڑی پیٹ چ جائے گی، بار بار پیشاب نہیں کرن گے، ٹھیک اے، اور پیٹ وی خراب نہیں ہوئے گا۔ ددھ زیادہ پان نال ایہناں نسلاں نوں اکثر جیہڑا نا ایہناں دے پیٹ خراب ہو جاندے آ۔ فیر دوسری گل ایہہ اے کہ ٹھوس غذا رات رہے گی تے رات کڈھن دے وچ آسانی ہوئے گی، بار بار رات اٹھ کے ددھ نہیں پلانا پیندا۔ اینے کو بچیاں نوں تسی تن دفعہ فیڈ دیو، اوہ وی کافی ہوندی اے۔ صبح، دوپہر، شام تن دفعہ دیو تے بہت اوہدے واسطے۔ بچہ زیادہ چھوٹا ہووے تے فیر اوہنوں 3-3، 4-4 گھنٹے بعد وی فیڈ کروانا پیندا۔ تے دوستو، نمبر میرا سکرین تے چل رہیا جے، رابطہ کرو، ٹھیک اے۔ انشاءاللہ تعالیٰ اک صبح ویڈیو ملی، اک ویڈیو تہانوں ہن مل جائے گی بچیاں دی۔ تے ایسے نال اپنے ویور نوں فیر اجازت دیو، ٹھیک اے۔ ہلے ایلسا رہندی اے، ایلسا نوں وی ڈائٹ دینی اے، ایہناں نوں کلوز کراں گے بچیاں نوں پہلے کیج دے اندر تے فیر ایلسا نوں ڈائٹ داں گے۔ تے اجازت دیو اپنے ویور نوں، فیر ملدے آں نویں ویڈیو نال، فیر اللہ حافظ۔